میں جملہ کمانگا درد والا ہے سردار دنیا دیتے لوگو عبدل مطلب ویکھتے پہنی میرے محمد دی عمر 8 سال دی ہو گئی ہے ابو طالب کل گئے آندے ابو طالب جاننا ہے نا سرداران دیاں کھان ڈول دیاں نہیں آج سردار عبدل مطلب دیاں کھان ڈول دیاں پہیاں نے دادیاں نو گالیاں نہ دیا کر دادیاں نو گالاں نہ دیا کر دادیاں دے کول بیٹھیا کر دادیاں کول بیٹھیا کر سردار عبدل مطلب کہندے نے ابو طالب جاننا ہے محمد تیرا پتیجا ہے ایدہ باپ تے تو ایک ماں وچوں جے ایک ماں دا دودھ پیتا ہے آندے رے ابا جی جاننا ہے میرے محمد دیاں کھان ڈول دیاں پہیاں نے انج لگدا ہے دادے دیاں جدائیاں قریب آ رہیاں نے اجے میرے محمد دے پہلے دکھ مکھے نہیں گے اجے میرے نبی نو باپ دیاں جدائیاں دے درد مکھے نہیں گے اجے میرے پاک نبی نو اجے ماں دے جدائی دے درد مکھے نہیں گے اللہ اکبر اللہ میں ایویں تے نہ کہندا کوئی اولاد دا دکھی کوئی مال دا دکھی کوئی قرض دا دکھی کوئی مرض دا دکھی کوئی ظاہر دکھی کوئی باطن دکھی سارا جاگی دکھانا پریا پیاوے اجے میرے نبی دے پہلے زخم مٹے نہیں عبدالمطلب دیاں آنکھاں ڈولیاں داڑھی ہنجوانا پجی پئیے اینی داڑھی پر گئی ہے ابو طالب آندے نے بابا سردار کرہش مکے دائیں تے رویاں کیوں میں آندے نے ابو طالب میرے ہاتھ کرنا اب پنجی اونٹ میرے محمد دے نکاوے حق مہر چ لکھ دیویں تے ہاتھ اگے کرنا انج کر کے مصطفیٰ دے دادے نے ہاتھ پھڑیا نا تے ابو طالب دے ہاتھ وچ ہاتھ دے کے آندے ابو طالب میرا دل کردا سی محمد نو جنجے لے کے چڑھ جاواں میں عبداللہ علیہ پیار دیواں ایدی ماں وی جنج لے کے نہیں چڑھ سکی اینو لے کے جنج میں وی نہیں چڑھ سکیا پر عبدالمطلب کہندے نے ابو طالب میرے محمد نو جنجے لے کے چڑھی فرمایا نو کندانا لگ کے رو نہ دیوی انو ماں یاد نہ آن دیوی دنیا دے چاچیاں کے مثال ہے کملی والے محبوب دا چاچا ابو طالب دنیا نو دس گیا وے تاریخ نے لکھ دیتا ہے وہ لوگوں پیو مر جے چاچے پتیجیاں نو سکول چھڑا لیں دینے دکانہ تے نوکر بنا لیں دینے اپنے آپ پترہ سے نوکر بنا دے دنی تے ایک علی دا باپ ابو طالب ہے عبدالمطلب دا جایا ابو طالب ہے مصطفیٰ دا چاچا ہے تاریخ نے لکھیا ہے باپ نے ہاتھ ویچ ہاتھ دیتا تے سردار ابو طالب نے دس دیتا بابا جے محمد دا ہاتھ میرے وقت ویچ دیتا وے تے تاریخ لکھیا ہے ابو طالب نے سارا مکہ چھڑ دیتا پر محمد دا ساتھ نہیں چھڑیا سارا مکہ چھڑ دیتا ایدے چھ کنے چاچے تائے بیٹھے نے ادھر پرا مردہ ہے پتیجیاں نو سکولوں ٹاکے دکان تے نوکر بنا لیں چلو تھے پلے داری کر چلو تھے میری چاہ لیا تو تھے روٹی لیا ہاں سنیے انج دا چاچا بیٹھا جڑا پتیجیاں نو آکے پتر جڑے سکولے میرے بچے جاندے تے تسی بھی اتھے ہی جانا ہے تے فیس میں دواں گا جے تہاڈا پیو مر گیا تے گڈی مینوں بھی وج سکدی گڈی تے مینوں بھی وج سکدی مر تے میں بھی سکدی مگر کون کہندا ہے دل کے پھپھولے جل اٹھے سینے کے داغ سے اس گھر کو آگ لگی گھر کے چراغ سے جن پتوں پہ تکیا تھا وہ پتے ہوا دینے لگے زبان سے کہہ بھی دیا لا الہ تو کیا حاصل دل و نکاح مسلم نہیں تو کچھ بھی نہیں ہاں کملی والے محبوب دا چاچا جڑے نال لایا ایتھے میں ایک جملہ کمانگا حضور 16 سال دی عمر چ شام گئے تے نال چاچا ابو طالب تے راہب کہن لگا اس بچے نو میرے کو لے کے آؤ تے کہنے نے ابو طالب بچہ کون ہے آندے نے میرا پتر محمد تے راہب دیاں چیخاں نکل گئیاں آندے ابو طالب ہو نہیں سکدا اس بچے دا باپ زندہ ہوئے میرا علم دستا ہے اے دا نام محمد ہے اے دے باپ دا نام عبداللہ ہے اے دی ماں دا نام آمنہ ہے تے سردار ابو طالب دیاں کھاں ڈول پئیاں
تے راہب نو آندا ہے ذرا تھوڑا جا سائڈ تے ہوویں، میرے پتر دے سامنے یتیم نہ کمی، میں محمد نو علی تو بھی ود پالے آئی۔ تاریخ نے لکھیا ہے سردار ابو طالب سائڈ تے ہو گئے، راہب نو کہندے نے ہے میرا بھتیجا ہی ہے پر محمد دے سامنے نو یتیم نہ کمی، مینوں علی تو بہتا پیارا لگدا ہی۔ اور تاریخ نے لکھیا پھر حج دے چاچے تے چاچیاں جادوگر نے نا، تے جڑے والے کملی والے دی چاچی فاطمہ بنت اسد مولا علی پاک دی ماں دنیا تو گئی، تے پھر محمد کریم نے بھی تاریخ رقم کر دیتی، لوکی ماواں دیاں قبراں چ اتر کے نہیں روندے، تے محمد کریم ماں دی قبر دے وچ اترے تے آندے نے امی بعد امی، اج میری ماں تو بعد میں محمد دی ماں مریے، علی دی ماں میں محمد دی ماں ہے، میرے چاچے ابو طالب دی بیوی مینوں چاچی بن کے نہیں وکھایا، جے چاچی نے ماں بن کے وکھایا تے میرے نبی قبر چ لیٹ گئے، محمد نے پت بن کے وکھا دیتا۔ میں چاچیاں نو پیغام دواں گا نی پینا پتیجے جلن دے مرضی ہون، تو انج دا کردار رکھی پتیجے تیری قبر چتر کے بھی رون، اج میری ماں دنیا تو گئی ہے، کاش رشتہ داراں نو سمجھ لگ جائے محمد دے رشتے کس طرح دے سی، تے قبر چتر کے آندے نے چاچی محمد رشتے توڑن والا نہیں رشتے جوڑن والا بن کے آیا ہے، محمد رشتے توڑن والا نہیں رشتے نبھون والا بن کے آیا ہے۔ او نبی کریم دا کردار ذرا سنیے دھیان نال، سردار ابو طالب ایڈا غم خار چاچا نبی کریم دا، دنیا دے لوگوں سنو جدے پتر علی نے ویر بن کے وکھایا، فرمایا انتا منی و آنا من کا، علی میرے چو میں علی چو، انتا خیف دنیا والآخرہ، دنیا آخرت چو میرا علی ویر ہے، تے علی نے دسے آوے کملی والے نے فرمایا علی بستر تے لیٹنا ہے، تے 100 تلوارہ لے آنا ہے، علی بستر تے لیٹ کے داستا ویر ویران دے دردی ہوندے، ویر ویران دیاں پاواں، اوہ باپ سران دے تاج محمد ماواں ٹھنڈیاں چھاواں۔ میں جملہ کما ویر دی قدر پچھنی مصطفیٰ نو پچھو، جدو ماں نے کیا پترا تیرے نارل کے جمعہ ویر بھی کوئی نہیں بہن بھی کوئی نہیں، اتنا دردناک باز آج میں کردہ پیامی، میں چاہنا ہے ایک بات درد نال سمجھا جاواں، اور جڑے کملی والے دے غلام آئے نہیں سنیا جدرا سے آن دے نال ویرا سورت دانا یوسف سپارہ بھی 12واں رکو بھی 12 تے جنے ویلے جنادی عزیز مصر دے پرا سامنے آئے نہیں، ہاندے نے کرسیاں لاؤ 12 بہن والے 11 تے کرسیاں 12 تے کہندے نے ماں جائے آمو سامنے بہ جاؤ، تے جڑے ویلے 10 پرا بیٹھ گئے تے ایک بنیامین کھڑا رہ گیا، تے جڑے والے عزیز مصر دی نظر پئی کہندے بنیامین تو کیوں نہیں بیٹھا، کہندے جی میرا ماں جایا بگیاڑا کھا لیا ہے، تے خون نو خون دی کھچ وجی کلیجے نو رک پہ گیا، تے مصر دا تخت بھول گیا، حضرت یوسف نبی آندے نے تخت اترے بنیامین دے ہاتھ وچ ہاتھ دیتا، تے تخت لیا کے کیا بنیامین جے تیرا ماں جایا کوئی نہیں آ میرے نال بے سمجھ میں ہی تیرا ماں جایا ہی، تے جڑے ویلے بنیامین نے ہاتھ وچ ہاتھ دیتا اکھ وچ اکھ پائی، تخت مردہ مکھڑا ویکھیا، آندے نے کالا انتا یوسف، تے یوسف علیہ السلام ویکھتے رہ گئے، تینوں کنے دسیا میں یوسف ہاں، تینوں کنے دسیا، میں لگے ویرا بادشاہاں نو کی لگے بنیامین کیوں کھلوتا ہے، کہندے بادشاہاں نو کی لگے بنیامین بیٹھا کے کھلوتا ہے، تے تو جڑے والے ہاتھ وچ ہاتھ پایا نا
تیرا تے حکم بھی چلدا ہے جدو تینوں تخت بھلیا تے مینوں سمجھ لگ گئی رشتہ کو خون والا لگدا ہے ویر ویران دے دردی ہوندے ویر ویران دیاں باواں باپ سران دے تاج محمد ماواں ٹھنڈیاں چھاواں کعب ککھاں دیاں کلیاں رین کھڑیاں گچ حویلیاں ٹہ جاندیاں دن اوکھڑے سوکھڑے لنگ جاندے اوے گلاں اپنے آندیاں ہمیشہ یاد رہندیاں دن اوکھڑے سوکھڑے لنگ جاندے اوے اوے گلا سجن دیاں ہمیشہ یاد رہندیاں اور بڑا درد والا جملہ ہے آندے نے جناب حل علمتم ما فعلتم بے یوسف او قابلے آلے دسو یوسف دے بارے کی جان دے جے انہاں دے پیرا تلے زمین نکلی آندے نے قالو آئنہ کلانتا یوسف پوچھن والے آکتے تو تے یوسف نہیں فرمایا آنا یوسف وہذا اخی میں یوسف آ میرا پرا بنیامین ویرو دسو بابے دا حال کیے آدھے بابے دیاں گلاں باچو پہلو سانو دس ساڑنال کی ورتنا ہے انہاں نو اپنے نیوندرے باجیاں یاد سی اسا یوسف نال چنگا نہیں ورتے اللہ والے آندے دل کسران دے ہوندے جادو گرا جادو کرنا چھڑ دے اوے دنیا دارو لڑائیاں پانیاں چھڑ دو پراواں دے وچ نہ دیواراں کھڑیاں کریا کرو بڑا وڈا جملہ کھڑا جو کہن لگا ہے جناب تخت تے بیٹھے نے اللہ دے نبی یوسف علیہ السلام جڑے پاک نبی دی شان بڑی اونچی وقت دا نبی ہوئی ہے اور سابق کتاب نبی بڑی شان والے ہوندے نے حضرت جناب نبی یعقوب علیہ السلام بڑی شان والے موسیٰ علیہ السلام بڑی شان والے جڑے یوسف نبی سامنے بیٹھے نے سنیا جے دھیان دے نال اللہ دا وقت دا پیارا نبی ہے میں صدقے جاواں بنی اسرائیل دے وچوں حضرت یوسف دا بڑا ہی شان اونچا ہے آندے نے ویرو آؤ میرے گلے لگو او پیار تے مینوں مصر دیاں تختاں تے نہیں لبا جڑا تاڈے گلے لگ کے لبا ہے تے رہی گل سنیا بدلے دی میں تاڈے کول کھادے بدلے لینے میں تے تانوں کھوے جی معاف کر دتا سی کتے معاف کرتا سی میں تے تانوں کھوے جی معاف کر دتا سی تے آج کتنے بیٹھے قبر تک آندے نے فلانا مر جاوے میری منجی نو ہاتھ نہ لائے میں مر جاواں میری منجی نو ہاتھ نہ لائے توجہ بیٹا آج کتنے دوست ہے باپ بیٹھے دلاں تے تالے لگے نے پتھر دل بنے اور میں کدوں دا تقریر کر رہے ہیں سر نہیں ہل رہے اور اینی محبت نہ لوگ سن رہے اوے بولو ساڈے تے اتنا جادو سیر ہو گیا ہے اسی ہلن نہیں دے تے جنہ یوسف نو تخت تو تھلے ہوندا ویکھیا ہوئے مصر دا بادشاہ حکم کرے تلواراں نہ تونا لا دے ہر جملہ بڑا ایمان والا ذرا سنیا جے دھیان دے نال اللہ اکبر اللہ عزت کسے دی ویکھ نہ سڑیا کر کوٹھی کسے دی ویکھ نہ مریا کر نہ جادو ٹونے کریا کر کم کسے دا ویکھ نہ سڑیا کر پراواں دے چل دیاں کماں تے جادو نہیں کری دے ٹونے نہیں کری دے پر آکھاں دے عمر ویکھ کے سڑی دا نہیں مری دا نہیں ویرا سن لاؤ رزق کسے دا ویکھ نہ سڑیا کر نہ جادو ٹونے کریا کر نہ شرک دی پوڑی چڑھیا کر نہ کفر دی بہنی وڑیا کر نہ ویکھی مال شریکاں دے
سخ مل دے نال نصیباں دے سارے مل کے پڑھو سخ مل دے نال ملک اسد سارے پڑھو مل کے سخ مل دے نال جنہ پراواں نے یوسف نو نیواں ویکھنا چاہیا اج سارے تھلے تے یوسف تخت تے بیٹھا وے بڑے وڈے جملے نے او فیصلہ آبادیہ اج دی تقریر کدی پلے بننی میں بڑیاں تقریر اس گلی چ کیتیاں نے پر ایڈے تسلسل نال میں زندگی چ نہیں بولے اس گلی چ اج میرے دل دی آواز ہے میں چاہنا میں اتنا درد والا آواز کر جاواں بڑے وڈے جملے نے میریاں بہناں بھی سن میرے ویر وی سن ذرا دھیان دے نال بڑا وڈا جملہ ہے ایمان تازہ وے اللہ راضی ہوئے تلکل ایام نداولوہا بین الناس اللہ دن ہیر پیر کے لے آندہ ہے رتاں بدل دیاں رہندی ہیں دن چنگے مندے آندے رہندے نے میرے نبی کریم دے اتے غم دا پہاڑ ڈگاؤ سردار ابو طالب دنیا تو چلے گئے جگہ تاریخ نے لکھے آئے مکے دے 100 سرداراں نے نبی پاک دا کدی مقابلہ نہیں کیتا دی سردار ابو طالب بیٹا وڈا چودھری سی سارا مکہ ایک پاسے ابو طالب دی چودھر ایک پاسے جونی میرے محمد دا چاچا ابو طالب دنیا تو گیا میرے محمد نو قرآن اتر آیا وَإِذْ يَمْكُرُوا بِكَ الَّذِينَ كَفَرُوا لِيُثْبِتُوكَ أَوْ يَقْتُلُوكَ أَوْ يُخْرِجُوكَ وَيَمْكُرُونَ وَيَمْكُرُ اللَّهُ وَاللَّهُ خَيْرُ الْمَاكِرِينَ میرے محمد نو ہجرت کرنی پہ گئی سنیا جے تیان دے نال اجے میرے نبی دے اس چاچے دے غم مکے نہیں تے میرے نبی دی سجدہ ختیجہ تلکبرا سلام اللہ لیا پاک نبی دی پاک بیوی موسنہ کائنات میرے محمد دا موسن بھی چلے گیا آج موسنہ کائنات بھی تھر گئی تے میرے نبی دی او بیوی میرے نبی زخمیاں لچے گار آندے تے آندے نے ختیجہ آج زخمانل چکنا چور ہو گیا میں سنیے ذرا تیانل میں صدق نبوت دا اعلان کر کے محمد نے بونڈان دی کھکر ہلائی بنے سارے دشمن لہو دیتے آئے پھڑو مارو مارو اے پھر دی دہائی اے ساڑے مبودان اور فیصلہ بادیا تینو کلمہ مل گیا رضا باد ویچے میرے محمد دے دند زخمی ہو گئے میرے مصطفیٰ دے ہونٹ زخمی ہو گئے میرے محمد دے پیر زخمی ہو گئے میرے محمد دے کندے زخمی ہو گئے سرکار دا سر زخمی ہویا تینو کلمہ مل گیا مفتہ ویچے اللہ اکبر اللہ میں صدق نبوت دا اعلان کر کے محمد نے بونڈان دی کھکر ہلائی بنے سارے دشمن لہو دیتے آئے پھڑا مارو مارو اے پھر دی دہائی اے ساڑے مبودان دا بید بجمیاں لئی پھر دا اکو خدا دی خدائی تو آج فیصلہ بات دے چوکاں جے بوت ٹانگ لے تو لاہور دے چوکاں جے بوت ٹانگ لے تو فیصلہ بات دے چوکاں جے بوت ٹانگ لے تو سیال کوٹ دے چوکاں جے بوت ٹانگ لے تو اسلام آباد دے چوکاں جے بوت ٹانگ لے کتے قید اعظم دا بوت لانا ہے کتے علامہ اقبال دا بوت لانا ہے کتے اپنے شہر دے لیڈران دے بوت بنانا ہے اور جے بوت بنا دی لاؤنے سن تے میرے محمد دا کلمہ کیوں پڑے آئے ابراہیم بوت پروش بھی نہیں سن ابراہیم بوت تراش بھی نہیں سن ابراہیم بوت پوج بھی نہیں سی تینوں کی پتہ ہے وہ بجلی کا کڑکاتا کیا سوت ہادی عرب کی زمین جس نے ساری ہلا دی بیٹا بیٹھ جو نیچے نیچے ہو کے بیٹھو سارے دھیان سے بیٹھو وہ بجلی کا کڑکاتا یا سوت ہادی بولو آج ساڑیاں چوکاں جو بوت لگے نے کہ نہیں لگے بندیاں دے بوت لگے اور جے بوتی لاؤنے سی پھر کلمہ قدری پڑے آئی ساڑھے وڈیاں نے ہندوستان چھڑیا بوتاں دی وجہ تے پاکستان چ بھی آکے بوتی لاؤنے سی تے پھر ایدہ نام کو پاکستان رکھے کیوں رکھے آجے پاکستان
وہ بجلی کا کڑکاتا یا صوت ہادی عرب کے زمین جس نے ساری ہلا دی، ہر دل میں ایک نئی لگن سی لگا دی، ایک آواز میں سوئی بستی جگا دی، انہو من یشرک باللہ فقط حرم اللہ علیہ الجنہ، لوگوں مشرک تے اللہ نے جنت حرام کر دیتی ہے، انہا شرک اللہ ظلم عظیم، اس ظلم دے نیڑے نہ جاویں، اللہ کل بھی واحد ہے اج بھی واحد ہے، پھر بت پرستی اسلام چ حرام ہے، بت نہ پوجیا کرو، بت نہ بنایا کرو، بت چوکا چ نہ لایا کر، یہ میرے محمد دی تعلیم نہیں۔ ماں ختیجہ کہندیاں نے جدو نبی پاک زخمی آلے چ گاراں دے تے ماں اپنی چادر ساڑ کے مرم پٹی کر دیاں سن، اج میرے محمد دی بیوی سیدہ ختیجہ جنہیں سارا مال میرے نبی دے قدمہ چبا کر دیتا، ایڈی غم خار بیوی، اینی غم خار بیوی، میرے نبی دی بیٹی فاطمہ تو زہرا ایک دن گھر بیٹھیاں نے، آن والے نے کیا فاطمہ، حضرت عبداللہ بن مسعود رضی اللہ تعالیٰ عنہ کہندے نے فاطمہ تیرے باب محمد تے کسے گندی اوجری سٹی ہے، تے اینو کہندے نے تیاں، میرے نبی دی بیٹی دوڑی دوڑی آئی ہے، میرے نبی دے جسم تو گندی اوجری پرا کر دیاں نے، تے میرے نبی نو دراسہ دے کے کھڑا کیتا ہاندی ہے بابا اے مکے دے کافر نہیں جان دے، میرے باب محمد دیاں کڈیاں اچیاں شانہ نے، میرے مصطفیٰ نے گل نہ لالی، شالا جیویں جوانیاں مانے وہ میری لاڈ فاطمہ، وہ شالا جیویں جوانیاں مانے وہ میرا مکھن تے میری ملائی فاطمہ، شالا جیویں جوانیاں مانے وہ میری دلیر فاطمہ، اپنے بابے نو پتر بن کے وکھان والی وہ میری لاڈ فاطمہ، اپنی ماں دی تصویر من کے دکھان والی میری غم خار بیٹی فاطمہ، اپنی ماں ختیجہ دی تصویر بن کے وکھان والی، میں جملہ کہاں گا کلیجے ہل جانے نے، پتر ونڈاؤن زمینہ تیاں درد ونڈاؤن دیاں نے، پتلا کھواری منہ موڑن تیاں دوڑیاں دیاں نے، پتر ونڈاؤن زمینہ تیاں دکھ ونڈاؤن دیاں نے، پتر ونڈاؤن زمینہ تیاں درد ونڈاؤن دیاں نے، پتلا کھواری منہ موڑن تیاں دوڑیاں دیاں نے۔ بڑا وڈا جملہ کہن لگا ہے او لوگوں نو شہراں وچ بابا بہت ہویا، یہ جنازے نال بڑے بڑے لوگ شامل، یہ پتر بھی شامل، یہ پرا بھی شامل، بابا کھڑا ہو گیا آندہ لوگ میں 12 لاکھ روپیہ لینے، یہ پتر بھی چوپے دے پرا بھی چوپنے، بابا کھڑا ہو گیا آندہ لوگ میں 12 لاکھ لے کے جنازہ پڑھن دینا، یہ بیٹی نو پتہ لگا دوڑی دوڑی آئی آندھی وے میرے بابل دیا بیلیا کردہ میں اتار دانگی، بابا آندہ نہیں منو ابھی چاہی دائے، انہیں کنہ دیاں ڈنڈیاں اتار دیتیاں نے، پتر ونڈاؤن زمینہ تیاں کرز ونڈاؤن دیاں نے، پتر ونڈاؤن زمینہ تیاں کرز ونڈاؤن دیاں نے، پتر ونڈاؤن زمینہ تیاں کرز ونڈاؤن دیاں نے، پتلا کھواری منہ موڑن تیاں دوڑیاں دیاں نے، ماپیاں تے جد اوکھا ویلا تیاں دوڑیاں دیاں نے، پت ونڈاؤن زمینہ تیاں کرز ونڈاؤن دیاں نے، آندھی ہے کنہ دیاں ڈنڈیاں ہتھاں دیاں کڑیاں تے گڑیاں تے مندریاں تار دیتیاں، آندھی لے وے میرے بابل دیا بیلیا ابھی تے میں اتنے جوگی کرزہ میں اتار دانگی، بابا اچھی چیرون لا پیاؤ آندھا لوگ میں 12 لاکھ لینا نہیں، میں 12 لاکھ دینا ہے، یہ دی مان سی میرے کل منو آندھا سی میں مرا میرے وارسانو دے دیوی، جے میں کہندہ میں 12 لاکھ دینا ہے، یہ دے پترہ کنا سی میں
वारस है, भरावां आखना सी मैं वारस है, पर मैं वेखना सी मोहियां दा कौन वारस बनदा है। आंदा अज पता लगा है धीआं घर मापियां दे रहमतां ने हुंदियां, मापियां नूं दुख आवे बुक बुक ने रोंदियां, मापियां दा दुख सुन रात तुर पैंदियां। मेरा एक बेटा नुरेज नासर मदनी ते 4 मेरियां बेटियां ने। मैंने एक दिन कहंदा पापा ये आप मुझे झिड़क लेते, मेरी बहनों को नहीं झिड़कते। कितनी देर मैं गल ना लाया, मैं कहा बेटा बात सुनो, मेहमानों को कौन झिड़कता है, मेहमानों को कौन मारता है। कहता पापा ये तो बात ठीक है, मेहमानों को कौन झिड़कता है, मेहमानों को मारता भी कोई नहीं। मैं क्या बेटा ये मेरी मेहमान बेटियां हैं, चंद साल बाद के घर में फिर चले जानियां, तियां हुंदियां ने दौलतां बगानियां, साडा केड़ा जोर बाबला जदों चढ़न तियां नूं जवानियां, मापे देंदे तोर बाबला नीवी पा के उथे तुर जांदियां, जिथे देंदे तोर बाबला। मैं जुमला कवांगा दर्द वाला है, जितने दोस्त बाप बैठे ने, भाबियां कदी नहीं मावां बनियां, मावां ही मावां हुंदियां ने। मापियां दे घर तियां दे लई कदों कोई थावां हुंदियां ने। मां मरी ते रिश्ते मुक गए, खेड सीमा दे सावां नाल, तेरा घर मां चंगा लगदा तेरे सोने सावां नाल। ओहो वेड़ा ते ओहो वीरे शिकवे नहीं भरावां नाल। बड़ा दर्द वाला जुमला है, जे समझ आ जावे सुनिए जरा ध्यान दे नाल। मेरियां भैणां भी सुन, मेरे वेरवे सुन। अजे मेरे मुस्तफा दी बीवी सजदा खतीजा दुनिया तो गईयां ने, एक किन्नी दर्द वाली बीवी है सुनिया जे। कुल जा अल हक व ज़हकल बातिल इन्नल बातिला कान ज़हूका। अल्लाह ने बदर च फतह दी है, फरमाया अन्नी माकुम, ताड़ा रब भी ताड़े नाल ही लड़िया है। इस्तस्तगीसून रब्बकुम फस्तजाब लकुम अन्नी मुमितुकुम बिअल्फिन मिनल मलाइकाति मुर्दिफीन। अल्लाह दा सोने मैं फरिश्तियां दियां जमातां भेजियां, अन्नी माकुम, ताड़ा रब भी ताड़े नाल लड़िया। जेड़े वेले जनाब फतह मिल गई, आने वाले कैदी मेरे मुहम्मद दे सामने नहीं। इन्हां कैदियां विच एक कैदी मेरे नबी दा दमाद है अबुलास खड़े हो गए। आंदा सोनिया मैनू भी माफ कर दो ना। आप फरमांदे ने अबुलास तू की लैके आया है? हार मेरे मुहम्मद दियां अखां दे सामने। अज मेरे मजमे च कई तहज्जुद गुजार डाकू बैठे ने, कई मेरे मजमे च भैणां दे हक खान वाले डाकू बैठे ने, कई तियां दे हक खान वाले डाकू बैठे ने। ओ मेरे मुहम्मद दा कलमा पढ़न वाले आओ, अज नासर मदनी दी गल ते जरा दी पहरा देवी, तेरे इंशाअल्लाह ईमान दी गल कर लगा है। मेरे नबी दी सामने सिर्फ हार आया, हार। तू आना बीवी ते मेरे पैरां दी जुत्ती है, तू कदी बीवी नूं आना दफा जा मेरे घरों निकल जाओ। सुनिया जरा ध्यान नाल, हार मुस्तफा दे सामने ते मेरे नबी दी दाढ़ी हिंजवाना भरन लग पई। ते सरकार दे यारां दे सोनिया कोई गम दी खबर आ गई है। मेरे नबी आंदे ने पुत्रो ऐनामा मिसले खतीजा, मैनू बीवियां ते होर भी मिलियां पर खतीजा खतीजा सी, ओदी मिसल मैनू कोई नजर नहीं आउंदी। ये मेरे दर्द वंडाउण वाली, ये मेरे दुख वंडाउण वाली। जदों मुहम्मद दे नाल कोई भी नहीं सी, मेरी खतीजा ने मेरा साथ दिता। भुखा कटन वाली मेरी बीवी, और दुख सुख दी सांझी। ते मेरे नबी आंदे ने हथी जिन्हां नू दफन चा करिए, मुक्की आस उन्हां दी
ਵਿਛੜ ਗਿਆਂ ਦੀ ਪਲ ਪਲ ਯਾਦ ਸਤਾਵੇ ਪਰ ਹੋਈਆਂ ਮੁਦਤਾਂ ਵਤ ਕੋਈ ਆਇਆ ਨਹੀਂ ਫੇਰਾ ਮੁੜ ਵਤਨਾਂ ਵੱਲ ਪਾਇਆ ਨਹੀਂ ਕੁਝ ਸੁਣਿਆ ਹਾਲ ਸੁਣਾਇਆ ਨਹੀਂ ਮੇਰੇ ਨਬੀਆਂ ਦੇ ਪੁੱਤਰੋ ਤੁਹਾਡੀ ਮਾਂ ਖਦੀਜਾ ਦੀਆਂ ਯਾਦਾਂ ਸਤਾ ਰਹੀਆਂ ਨੇ ਉਹ ਵੀਰੋ ਆਪਣੀਆਂ ਬੀਵੀਆਂ ਦੀਆਂ ਕਬਰਾਂ ਨਾ ਭੁੱਲਿਆ ਕਰ ਉਹ ਬੀਵੀਆਂ ਹੁਸਨ ਵਾਲਾ ਚਿਹਰਾ ਲੈ ਕੇ ਤੇਰੇ ਘਰ ਆਉਂਦੀਆਂ ਏ ਦੂਲਨ ਬਣ ਕੇ ਆਉਂਦੀਆਂ ਨੇ ਤੇ ਹੱਡੀਆਂ ਦੀ ਮੁੱਠ ਬਣ ਕੇ ਕਬਰਾਂ ਨੂੰ ਟੁਰ ਜਾਂਦੀਆਂ ਨੇ ਤੇਰੇ ਸ਼ਹਿਰ ਫੈਸਲਾਬਾਦ ਚ ਧੀਆਂ ਦੁਲਹਨਾਂ ਬਣ ਕੇ ਆਉਂਦੀਆਂ ਨੇ ਤੇ ਕਮਾਲਾਬਾਦ ਚ ਹੱਡੀਆਂ ਦੀਆਂ ਮੁੱਠਾਂ ਬਣ ਕੇ ਜਾਂਦੀਆਂ ਨੇ ਉਹ ਦੱਸ ਕਿੰਨੀਆਂ ਧੀਆਂ ਤੇਰੀਆਂ ਨੌਵਾਂ ਬਣ ਕੇ ਆਈਆਂ ਅੱਜ ਵੱਡੇ ਕਬਰਸਤਾਨ ਚ ਸੁੱਤੀਆਂ ਨੇ ਕਮਾਲਾਬਾਦ ਚ ਸੁੱਤੀਆਂ ਨੇ ਮੈਂ ਜੁਮਲਾ ਕਵਾਂਗਾ ਸਮਝ ਵਾਲਾ ਏ ਉਹ ਲੋਕੋ ਮਾਂ ਬਾਪ ਤੇ ਘਰ ਚ ਵੀ ਨਹੀਂ ਰਹਿੰਦੀਆਂ ਤੇ ਤੇਰੇ ਘਰ ਵਿੱਚ ਵੀ ਨਹੀਂ ਰਹਿੰਦੀਆਂ ਆਪਣੀਆਂ ਗੱਲਾਂ ਦੇ ਹੁਸਨ ਤੇਰੇ ਵਾਰਸਾਂ ਨੂੰ ਦਿੰਦੀਆਂ ਏ ਤੂੰ ਆਨਾ ਬੀਵੀ ਕਰਦੀ ਕੀ ਏ ਜੇ ਬੀਵੀ ਵਾਰਸ ਨਾ ਜੰਮੇ ਤੇਰੀ ਹਵੇਲੀ ਚ ਕੁੱਤਿਆਂ ਹੱਕਣਾ ਏ ਉਲੂਆਂ ਬੋਲਣਾ ਵੇ ਇਹ ਬੀਵੀਆਂ ਦੀਆਂ ਬੜੀਆਂ ਹੀ ਸ਼ਾਨਾਂ ਨੇ ਤੇਰੇ ਬੱਚੇ ਪਾਲਦੀਆਂ ਨੇ ਆਪਣੇ ਸੁਖ ਤੇਰੇ ਵਾਰਸਾਂ ਦੇ ਨਾਮ ਲਾ ਦਿੰਦੀਆਂ ਨੇ ਆਪਣੀਆਂ ਤਲੀਮਾਂ ਤੇਰੀਆਂ ਧੀਆਂ ਦੇ ਮਗਰ ਰੋਲ ਦਿੰਦੀਆਂ ਨੇ ਆਪਣੀਆਂ ਜਵਾਨੀਆਂ ਤੇਰੀ ਔਲਾਦ ਦੇ ਮਗਰ ਰੋਲ ਦਿੰਦੀਆਂ ਨੇ ਬੜਾ ਵੱਡਾ ਜੁਮਲਾ ਕਹਿਣ ਲੱਗਾ ਏ ਆ ਪਰਵਤ ਦੇ ਪੁੱਤਰੋ ਜੇ ਤੁਹਾਡੀ ਮਾਂ ਦਾ ਹਾਰ ਮੈਂ ਆਪਣੀ ਧੀ ਨੂੰ ਵਾਪਸ ਭੇਜ ਦੇਵਾਂ ਤੁਹਾਨੂੰ ਕੋਈ ਤਰਾਸ ਤੇ ਨਹੀਂ ਅੱਜ ਕਿੰਨੇ ਬੈਠੇ ਜੇ